اللہ رب العزت نے جدو اس انسان نو دنیا دے وچ بھیجے اس نو آگاہ کیتے کرن واسطے اپنا محبوب بھیجے اس نو ہدایت دین واسطے انو طریقہ سلیقہ سکھان واسطے اپنا محبوب بھیجے تے محبوب کبریا صلی اللہ علیہ وسلم دی شان بھی اتنی بلند کر کے بھیجیا کہ کوئی مائی دا لال ادھے ہوتے انگلی نہ اٹھا سکے دب کے بولو ذرا پھر بولو بالکل اپنے توجہ دے نال اپنے دماغ نو اتھے حاضر رکھنا ہے کہ تاکہ تواڈے لمحے جڑے نے قبول ہو جاؤں اے نہیں سوچنا کہ پتنی دماغ کدھر اور دوے تو صرف بت دی لوڑ ہے تواڈے بت دی نہیں تواڈے روح دی لوڑ ہے تے میری معزز موت بہنوں یاد رکھو رب کی یاد ہے قرآن دے اندر الذی خلق الموت والحیات وہ ذات پاک جس نے زندگی کو پیدا کیا اور موت کو بھی پیدا کیا کہ صرف زندگی ہی زندگی ہوندی تو پھر رب دی پہچان ناممکن سی پھر انسان ڈر نہیں سی سکدا انہوں پتا سی میں کیڑا مرنا ہے اس واسطے رب کائنات نے اپنی باغ دوڑ جڑی انسان دی وہ اپنے ہاتھ وچ رکھی اے انسان ہوش کری ایک وقت آمنے جویں نعمت زندگی ہے ایویں نعمت موت بھی بن سکدی ہے اے موت بھی اسی طرح نعمت بن سکدی ہے جے تو میرے یار دے تابع ہو جاویں تے یہ موت نعمت بن کر تیرے پاس آئے گی پھر تینوں گھبراون دی لوڑ کوئی نہیں پھر تینوں ڈرن دی لوڑ کوئی نہیں اے انسان میں دو چیزاں پیدا ہور بھی کیتیاں نے ایک دا نا جنت ہے ایک دا نا جہنم ہے جے میں اپنا یار اپنی تخلیق کر کے اپنے ہاتھاں نال بنا کے او دے رتبے اچیا کے او دے نال جڑیاں گلاں کیتیاں نے او بھی محفوظ کر لیاں نے کوئی مائی دلال انہاں گلاں وچ بھی ہیر پھیر نہیں کر سکدا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَاتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ اگر تو انہوں نے گلاں وچ شک ہے تے پوری صورت نہیں آخدا ایک آیت ہی بنا کے دکھا چھوڑو اگر تو انہوں شک ہے تے پوری صورت نہیں آخدا ایک آیت ہی بنا کے دکھا چھوڑو ایک گلاں بھی سچیاں نے تے میرا یار بھی سچا ہے ایک گلاں بھی سچیاں نے تے میرا یار بھی سچا ہے اس واسطے لے تو لال تو کم نہیں لونا اور اپنے زندگی نو ویکھنا کہ میں اے زندگی تانوں نعمت عطا کیتی ہے میں دن بھی بناون والا میں رات بھی بناون والا میرے تابع سورج اپنے وقت دے اوتے نکل رہے ہیں اور صبح دا آغاز ہوندا ہے میں تانوں ہر روز ادھی موت عطا کردا تاکہ تہاڈا ضمیر جاگ جاوے ادھی موت نیند نو کہا گیا اور فرمایا گیا کہ جدو انسان رات نو سوندا ہے وہ ادھی موت نو پا لیندا ہے تے میری معزز ماں بہنوں کائنات دے تاجدار رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو دنیا دے وچ آ کے زندگی دے بارے بھی سانو سلیقہ سکھایا کہ لوگوں اپنی زندگی کو کیسے گزارنا ہے ماں باپ دے حقوق دسے ہمسایاں دے حقوق دسے بیوی دے نال حسن سلوک اولاد دی تربیت ہر طرح تو میرے رب کائنات نے اپنے یار نو کامل اکمل بنا کے انسان نو راہ راست تے لیان دی کوشش کی تھی تو جنہ لوگوں نے پہچان کر لئی کہ جو یہ میرا نبی کہتا ہے وہ سچ ہے تو رب کعبہ دی قسم وہ دنیا تو گئے تھے مسکران دے گئے پھر محبوب نے لج اتنی نبھائی کہ جدو اسرائیل جان کڈن واسطے آیا تے کملی والے جدو سامنے آئے تے پھر اس دے لباں تے مسکراہٹ آ گئی دوستو یاد رکھو کائنات دے تاجدار رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک ایک فرمان حق ہے میری معزز ماں بہنوں کائنات دے تاجدار نے دنیا دے اندر قیامت دا نقشہ کھنچ کے دسا دیتا آن والیاں خبراں دے دیتیاں کہ لوگوں یاد رکھو مستقر و متاع الہی یہ دنیا ہمیشہ کے لیے نہیں ہے کلو من علیہا فان جو کچھ اس زمین کے اندر ہے سب فنا ہونے والا ہے یہ سب فنا ہو جائے گا اے پہاڑ جیڑی کل بڑھ کے زمین دے اوتے رب کائنات نے ٹھونکے نے ایک کل روئی دی طرح اڑن لگ پین گے جدو قیامت دا منظر ہوئے گا میں ایک نبی نہیں بھیجیا میں ہر قوم دے واسطے ایک نبی بھیجیا میں 1,24,000 خلیفہ اپنا بڑا کے دنیا چ مبعوث کیتا اور آمنہ دا لال سب تو آخر وچ آیا اور اپنے محبوب نو جڑیاں شاناں عطا کر کے بھیجیاں جو کوئی ادا کہنا منے گا جو کوئی ادے نال محبت کرے گا جو کوئی ادے تابع ہو جائے گا اپنی خواہشات نو چھڈ کے محبوب دی خواہشات نو اپنا لوے گا میں اپنے عزت
इज्जतो जलाल दी कसम ओदे उत्ते मेरियां रहमतां बेबाहा हो जाए। सुभान अल्लाह। इस वास्ते असी सोने दे गीत गाने कि कमली वाले आका तेनू रब ने कितना उचिया के भेजिया है। ते मेरी मुआज़िज़ मां बहनों याद रखो कमली वाले ने सब कुछ बयान कर दिते। कुरान मजीद के अंदर 3वां सपारा खोल के देखो पूरा कयामत का मंजर है। रब्बे कायनात ने वाज़े लफ्ज़ां में सब कुछ अपने महबूब दे हाथ पैगाम भेज दिते। हुण ए साडी ना अहलियत कि असीं तवज्जो करिए या ना करिए। ते मेरी मुआज़िज़ मां बहनों मेरे रब्बे कायनात ने अपने महबूब ने फरमाया मेरे महबूब बता दे अपने उम्मती को, बता दे लोगों को कि एक दिन बर्पा होगा जिसका नाम कयामत है, जिसका नाम कयामत है। कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत, एक एक करके हर इंसान अपनी कब्र में जाएगा, मौत का जायका चखेगा। फिर एक लम्हा होगा कि जब सारी दुनिया के ऊपर एक क़यामत बर्पा होगी, सूरज जमीन पर आ जाएगा, पहाड़ रुई की तरह उड़ पड़ेंगे, जमीन खोल उठेगी, हर इंसान अपने कब्र से उठाया जाएगा। कायनात दे ताजदार रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे अंदर मेरी मुअज़्ज़िज़ बहनों हजरत इब्न अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे कि क़यामत दा जदों दिन होवेगा इंसान रब दी बारगाह विच पेश होवेगा, एक इंसान नूं दूसरे इंसान दी होश नहीं होवेगी। एक आवाज दे तहत जिथे अज असीं एरोप्लेन ते जहाज़ां दे जरिए सफर करके पहुंचदे हां और लाइनां दे अंदर असीं वीज़े लैंदे हां, उत्थे असीं ए पैदल सफर जमीन सिमट जाएगी और असीं पैदल मैदान अरफात दे विच पहुंचांगे और मैदान अरफात दे अंदर मेरे रब्बे कायनात दा मीज़ान कायम होवेगा और जिथे 1,24,000 पैगंबर अपनी उम्मत नूं लेके आवेगा उत्थे मेरा कायनात दा ताजदार भी तशरीफ फरमा होवेगा। ते मेरी मुअज़्ज़िज़ मां बहनों इस वास्ते जिन्हां लोकां नूं समझ आ गई कि ये दुनिया चंद दिन की है, ते हजरत इब्न अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते कि रब्बे काबा की कसम कमली वाले से मैंने सुना कि क़यामत के दिन एक इंतहाई भयानक चेहरे वाला दांत निकले हुए और इंतहाई खौफनाक सूरत के अंदर एक इंसानी वजूद के अंदर इस कौम के सामने लाई जाएगी और पूछा जाएगा कि यह क्या है, और लोग कहेंगे कि ऐसा नहीं जानते कि की बला है, कराहत आवेगी। और फरमाया गया कि ये वो जिंदगी है, ये वो दुनिया है जिसके लिए तुम बुग़्ज़ रखते थे, जिसके लिए तुम जिस दुनिया के अंदर तुम एक दूसरे को कत्ल करते थे और जिसके लिए तुम एक दूसरे को तकलीफ देते थे और एक दूसरे को इस दुनिया दी खातर इस दुनिया उत्ते तुसी सवार होए रहे, इस दुनिया दे पीछे चलदे रहे। तुसा न सोचिया मेरे नबी ने क्या फरमाया, तुसा न सोचिया कि मेरे नबी दा क्या हुक्म है, मेरे रब दा क्या हुक्म है। तुसा अपनी दुनिया दे अंदर इस कदर मशगूल हो गए कि 5 बारी मेरे रब ने बुलाया हैया अलल फलाह कि आओ कामयाबी की तरफ। तुसा हर पासे तानू आवाज़ां तुहाडे कन्नां नाल टकराईयां लेकिन तुसा ओदा ख्याल न कीता। रब ने बुला बुला के पैगाम दिता कि इंसान संभल जा, तुहाडे सामने मौतां हुईयां, तुसी अपने हाथ नाल गसल दिते, तुसी अपने हाथ नाल जनाजे उठा के लेके गए, तुहानू इबरत हासिल ना हुई कि एक दिन ऐसा होवणे कि जदों असीं रब दी बारगाह भी पेश होवणे। अज जो वक्त आ गया, ए ओ दुनिया जिस दुनिया दी खातर तुसा एक दूजे नू तकलीफां दित्तियां, ए ओ दुनिया जिस दी खातर तुसा एक दूसरे नू हकीर समझिया, ए ओ दुनिया जिस दी खातर तुसा एक दूजे दे अंदर अपनी तकलीफां एक दूसरे नाल शेयर न कीतियां बल्कि एक दूजे नू मारन दी कोशिश कीती और अगे निकलन की कोशिश की थी। आज ये दुनिया ये रूप बनकर तुम्हारे सामने आई, लोग नफरत करनी है। अल्लाह फरमाना है आज इस दुनिया से नफरत करने का कोई फायदा नहीं और उस दुनिया नू पकड़ के मेरा रब जहन्नम रसीद करेगा और वो दुनिया चिल्लावेगी और वो दुनिया पुकारेगी और दुनिया कहेगी मौला जेड़ा मेरे नाल चल दे सन उन्हें ते मेरे नाल भेज, मैं कली जहन्नम च क्यों जावां। फिर वो दुनियादार लोग जेड़े कहंदे ने कि हम क्या करें मजबूर हैं, असी रस्म रिवाज दे हथों मजबूर हाँ, असी बरादरी दे हथों मजबूर हाँ, असा क्या करिए। लेकिन रब्बे कायनात ने उस वक्त उस दुनिया ने पुकारना है कि मौला वो जो लोग जो मेरे साथ चलते थे उनको भी भेज। फिर उन्होंने लोगों ने उठा के मेरा रब्बे कायनात जहन्नम रसीद करेगा। तो मेरी मुअज़्ज़िज़ मां बहनों आज वक्त है, आज हमारी सांसें चल रही हैं, आज हमारे घुटनों के अंदर तकवीयत है कि हम सजदा रेज होकर अपने रब को मना सकते हैं। आज जब भी सुबह हम बेदार होते हैं तो हमारे पास वक्त होता है
अल्लाह की बारगाह में आरज़ू करते हैं, मौला अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अहयाना बअदा मा अमातना व इलैहिन नुशूर। ऐ मेरे मौला तेरा शुक्रिया कि तू मैनू दोबारा सांस बहाल कीते ते मैं दुनिया दे विच अख खोले चमकदे सूरत दे उत्ते नजर पई और अज दा दिन फिर तू मैनू अता कर देता और अज दे दिन मैं तेरी बारगाह दे विच हाज़री देवांगा। ते मेरी मुअस्सिस मां बहनों, एक फकीर जेड़ा बाजार दे अंदर रोंदा पे, बाजार दे अंदर रो रहे, कोलों गुजरन वाले ने पूछा कि क्यों रोता है बाबा? बाबा कहंदा है कि मैं इस वास्ते रो रहा कि मैं रब दी रहमत दी घटा वेखी, मेरे आंसू निकल आए। मैं क्या मौला, ए जेड़े लोग बाजार दे अंदर काम कर रहे ने, अपनी दुनिया दे अंदर गुम ने, मौला इन्हां उत्ते रहम कर दे, इन्हां नू मुआफ कर दे। ते मेरे रब ने मैनू किया इन्हां नू कह दे कि एक कतरा आंसू दा बहा देवन मेरे खौफ दे अंदर, मैं इन्हां दी बख्शिश कर देवांगा। बाबा कहंदा मैं जाके इन्हां नू पैगाम दिता कि लोगों थोड़ी देर के लिए अपने काम को छोड़ दो, अपने रब की रहमत को आवाज दो, उसकी बारगाह में आंसू को बहा लो। ये लोग मेरा मजाक उड़ावन लग पे। इन्हां लोगों ने मेरी गल ना मन्नी, फिर वही फकीर कहंदा मैनू तकलीफ हुई और मैं रो रहा कि ये लोग मेरी बात नहीं मानते, रब की बात नहीं मानते। मैंने इनको रब का पैगाम दिया, ये दो आंसू नहीं बहाने को तैयार, इस कदर मसरूफ है अपनी दुनिया के अंदर, इनको कतन कोई पता नहीं कि हमने रब की बारगाह में पेश होना है। कहंदा है फकीर कि मैनू दिल तकलीफ हुई, मैं रोन लग पिया। फिर वही फकीर कब्रिस्तान गया, उत्थे गुजरन वाले ने पूछा बाबा कदे तू बाजारों च रोने, कदे तू कब्रिस्तान आके रोने, क्या बात है? कहंदा अज कब्रिस्तान दे विच इस वास्ते रोंदा पिया हां, तवज्जो करनी है, अज कब्रिस्तान दे अंदर इस वास्ते रोंदा पिया हां कि कल बाजार दे अंदर ओ मनदा सी ते ए नहीं सी मनदे। कल बाजार दे अंदर मैं रोंदा पिया सी, इन्हां नू मैं दस्सिया सी कि रब नू मना लो, लेकिन रब मन गया सी, ये नहीं मानते थे। और आज कब्रिस्तान के अंदर कब्रां दे विच पए हुए ने, आज ये मानते हैं और वो मानता नहीं, आज ये मान रहे हैं, आज ये कब्र के अंदर तन्हा हो चुके हैं। आज वो किथे गए रिश्तेदार, आज वो किधर गए दम भरने वाले जेड़े जीनिया जान वरेंदे रहे, ओई हथ अखियां ते देंदे रहे। आज वो लोग किधर हैं जिनकी खातर ये कमाई में मसरूफ था? आज वो लोग किधर हैं जिनके लिए ये हरामकारियां करता था, बद किरदारियां करता था? आज वो लोग किधर हैं? मुझे तकलीफ आज इस बात की हो रही है कि उस दिन मैंने इनसे कहा कि तुम मान जाओ, वो मान गया है, लेकिन इन्होंने ना माना। आज वो नहीं मान रहा, ये मान गए हैं। आज वक्त है कि हम उसको मना लें, ऐसा न हो कि जब हम मान जाएं तो वो न माने। इस वास्ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दो जहान दे सरदार जद भी क़यामत दा मंजर पेश कीता, रब्बे कबा दी कसम सहाबा कराम दियां अखां चों आंसू दियां कतारां निकल पड़ियां और कायनात दे ताजदार दी बारगाह दे अंदर इस कदर रोए और उन्होंने दुनिया नू खैराबाद कह देता कि या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, आप इस दुनिया के अंदर हमारा गुजारा नहीं, इस दुनिया में दिल लगाने को दिल नहीं करता, ये दुनिया ये जगह जी लगाने की नहीं है, ये इबरत की जा है, तमाशा नहीं है। और लोगों इस दुनिया की खातर किसी नू हकीर ना समझो, इस दुनिया की खातर कि दुनिया के अंदर मेरा नामा आबाद रवे और किसी दे मस्कीन दे उत्ते, किसी यतीम दे उत्ते तरस कर और किसी फकीर दा हया कर, तेरे बूहे उत्ते कोई सवाली आ जाए व अम्मा साइला फला तनहर, ओनू झिड़क नहीं, ओनू सवाली नू ओनू अता कर। अज रब्बे कायनात ने ओनू अता नहीं कीता, कयामत वाले दिन यही फकीर जो है अल्लाह की बारगाह में बड़ा मकाम रखते होंगे। कायनात दे ताजदार ने फरमाया कि ये फकीर बड़े गिना वाले हैं, बड़े दौलतमंद ने। किसी ने पूछा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम एक ही में दौलतमंद हो गए? कमली वाले आका ने फरमाया आज दुनिया के अंदर एक कमजोर ने, आज दुनिया के अंदर कमजोर ने। खुदा की कसम कयामत वाले दिन मेरा रब इन फकीरों से ऐसे माजरत करेगा जैसे एक इंसान दूसरे इंसान से माजरत करता है। मेरा रब माजरत करेगा क्योंकि उन्होंने फकीर होना कोई गुनाह नहीं, कोई जुर्म नहीं, ए उन्हें खुद नहीं अपने आप को फकीर किया, ये तकसीम मेरे रब दी है। कोई मासूर है, किसी दी अख नहीं, किसी दी लत नहीं, ये उन्हों दा अपना कोई कसूर नहीं, ये मेरा रब बनावन
والا ہے جس طرح میرے رب کائنات نو پسند آیا انہیں اپنے بندے دی تخلیق کر دیتی اس واسطے انہاں لوکاں تو ڈر کے اپنی زندگی نو گزارنا ہے انہاں دے دل دیاں گلاں نو سمجھ کے انہاں نال چلنا ہے رب کائنات فرماندا ہے تو دنیا دے اندر انہاں دا ساتھی بن جا اگر اے بھکھے نے انہاں نو عطا کر اگر اے ننگے نے انہاں نو کپڑا دے اگر اے پیاسے نے انہاں نو پانی دے رب کعبہ دی قسم قیامت والے دن اے فقیر رب دے بارگاہ دے اندر غنا ہون گے اور رب دی بارگاہ بھی سوال کرن گے مولا یہی وہ بندہ ہے جب میرے پاس کپڑا نہیں تھا اس نے مجھے کپڑا دے کر میرے ستر کو چھپایا تھا میں تیری بارگاہ میں عرض کرتا ہوں اس کو معاف کر دے میرا رب اس فقیر دے صدقے اس انسان نو معاف کر دے گا ایک بندہ آوے گا کہے گا یار اللہ یہ وہ بندہ ہے جس نے میں پیاسا تھا مجھے پانی دیا میرے مالک کی میں سفارشی ہوں اس کو معاف کر دے میرا رب اس کو معاف کر دے گا تو رب کائنات اپنی مرضی دی تخلیق کی تھی یہ دنیا اپنی محبت کے مطابق بنایا رب کائنات نے اپنی تقسیم رکھی کسی نو حسن دیتا کسی نو دولت دیتی کسی نو جاگیر دیتی کسی نو عزت دیتی اور رب کائنات نے واضح لفظ کہہ دیتا کہ اے ساریاں نعمتاں جو میں عطا کی تھیاں نے انہاں نعمتوں تے اترامنا نہیں تکبر نہیں کرنا کیونکہ بڑائی صرف میرے لیے ہے میں وعدہ لا شریک ہوں دینے میں والا ہوں میں جی میں چاہواں میں جد چاہواں میں دے بھی سکتا ہوں میں جد چاہاں میں لے بھی سکتا ہوں وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ وہ جد چاہے عزت دے وے جد چاہے لیکن تیرا کم ہے او دے خوف دے اندر آنسو بہانا او وحدہ لا شریک ہے او دی ذات کبریا ہے کہ او جد چاہے فقیر نو تخت بٹھاوے دے او چاہے تے بادشاہاں نو بھی در در منگاوے او وحدہ لا شریک ہے عطا وہ کرنے والا ہے اے انسان تو دنیا کے اندر اس طرح جی کہ دنیا کے اندر تو اتنا سامان پیدا نہ کر اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ ایک عورت حاضر ہوئی کہندی ہے اما میرا دل اتنا سخت ہے کہ میرا دل پسیجدہ نہیں کسی دے آنسو ویکھ کے میں کیا کروں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ تو موت نو یاد کیتا کر جتنا کثرت کے ساتھ تم موت کو یاد کرو گے اتنا تھوڑا دل نرم ہو جائے گا پھر ایک انسان کیا کہنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کیا کروں میرا دل نہیں کرتا کہ میں دنیا سے جاؤں میرا اتنا دل لگ گیا دنیا کے اندر کملی والے آقا نے فرمایا کہ تو اپنا مال جیڑا ہے وہ اللہ دے راہ وچ قربان کر دے اپنا مال اللہ دے راہ وچ قربان کر دے کہنے یا رسول اللہ پھر کیا ہوگا کملی والے نے فرمایا وہ مال تیرا صدقہ بن جائے گا اور جدھر مال گیا اللہ کی بارگاہ میں تیرا بھی جانے کو دل کرے گا یعنی بار بار انہوں نے تلقین کی تھی موت کو یاد کیا کرو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ بھی عرض ہوئی یا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ میں عرض کر دی ہاں کہ کملی والے آقا صلی اللہ علیہ وسلم کو میں سنیا کہ 5 مرتبہ اگر کوئی دن دے اندر موت نو یاد کرے تو کیا ہوتا درجہ شہادت دے برابر ہے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں بالکل میں نے خود سنا کملی والے آقا سے کہ ایک دن دے اندر کوئی بندہ 25 بار یہ موت کو یاد کرے اور وہ دنیا تو ٹور جائے تو دا درجہ شہیدان دے برابر یعنی اس انسان نے موت نو یاد رکھا کسی نو تکلیف دین لگے اپنی موت نو یاد کرنا کسی نو دکھ وچ ویکھنا اپنی موت نو یاد کرنا کہ مولا میں بھی تیری بارگاہ وچ حاضر ہوں اس انسان نو پھر یعنی او اللہ دی قربت مل جاندی ہے او انسان اللہ دے قریب ہو جاندے اور یاد رکھو ہر لمحہ قرآن دے اندر میرے رب کائنات نے فرمایا وَتَوَفَّنَا مَعَ الْأَبْرَارِ اے انسان ہر لمحہ اللہ دی بارگاہ وچ دعا منگیا کر کہ میرا خاتمہ بالایمان ہوئے میرا خاتمہ بالایمان ہوئے مینوں مردی واری کلمہ نصیب ہوئے مینوں کملی والے دا دیدار بولو ذرا مینوں کملی والے دا دیدار دوستو مان نہ کری کہ میں تہجدہ پڑھ دی ہاں تے مینوں کلمہ نصیب ہو سی یہ اس کی دین ہے یہ فیصلے اس کی ہیں وہ کسی کو کیا دیتا ہے وہ طاقتور ذات ہے تے میری معزز ماں بہنوں خاتمہ ایمان تے ہونا اے میرے رب دے کریم دے ہاتھ وچ اس واسطے دعا منگنی ہے وَتَوَفَّنَا مَعَ الْأَبْرَارِ کہ مولا ساڈا نیکاں دے سنگ ساڈا آخری لمحے کری سانو کملی والے آقا دا دیدار نصیب کری تے میری معزز ماں بہنوں کائنات دے تاجدار رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دا صدقہ
حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور سی اور ایک عورت دے اتے ایک مرد عاشق ہو گیا. وہ عورت بڑی پرہیزگار سی. آج تے اسی کہنے نا کہ اسی بازار جانے ہیں چل دو بول ہس لئیے دکاندار سانو سستی چیز دے دے گا. سان اپنے معیار دا پتہ جو کوئی نہیں کہ ساڈی قیمت کیا ہے. اساں واویلیاں مار کے اتھوں سامان خرید کے آ جانے ہیں. سان کوئی ٹینشن نہیں ہوندی کہ ایسا اگلے جہان جواب بھی دینا ہے. تو میری معزز ماں بہنوں اگر عورت نیک ہوئے تے مرد دی جرت نہیں ہو سکتی. میرے آقا علیہ السلام نے زندگی دا ڈھنگ سکھا دیتے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے. میں قربان جمع عدل و انصاف دا دور ہے. ایک عورت دیتے ایک مرد عاشق ہوندے. وہ عورت پرہیزگار سی. کہن دیئے تو صرف 40 دن حضرت عمر دے پچھے نماز پڑھ لے تو جو کمیں گا میں تیری گل مننا گا. وہ عاشق سی. پہلے وہ دے تو سوال کر دیا کیا تو میرے نال عشق کر دیں تا میرے راہ ڈک دیں. کہندا ہاں میں تیرے نال بہت زیادہ عشق کر دا. کہندا تو میرے واسطے کی کر سکتا ہے. انہیں کیا تو اگر آنکھیں آسمان دے تارے توڑ لیا میں وہ بھی توڑ کے لے آواں گا. انہیں کیا میں آسمان دے تارے نہیں کہندی میں صرف ایک سوال کر دی ہاں کہ تو صرف 40 دن حضرت عمر دے پیچھے نماز پڑھ لے پھر تو جو آکھیں گا میں کرن نو تیار ہوں. تو میری معزز ماں بہنوں ایک راہ ہدایت ہے. اس عورت دا آج بھی قصہ جاری ہے کہ اس عورت نے اس انسان نو راہ راستے لے آیا اور رب کعبہ دی قسم پوری رات نفل دا اہتمام کرنا پورے دن دا روزہ رکھنا اور ایک انسان نو گمراہی راستے چو کڈ کے راہ راستے لے آونا میرے رب دی بارگاہ وچ مقبول عمل. اس عورت نے کیا تو 40 دن نماز پڑھ اور میں اتنے کھلو کے تیرا انتظار کروں گا. اس مرد عاشق نے 40 دن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے پیچھے نماز پڑھی. پھر حضرت عمر دی نماز امام حضرت عمر ہون تے پھر مقتدی دے دل نہ بدل جاون. او مرد جدوں باہر نکلیا اسی مقام ہوتے عورت کھڑی ہو کے انتظار کر رہی. مرد کولو گزر گیا کہ جیسے اس نے آج عورت کو دیکھا ہی نہیں. عورت بلا کے کہندی ہے حضور میں تہاڈا انتظار کر رہی ہوں. انہیں کیا ہن تیری لوڑ کوئی نہیں کیونکہ عمر نے جس نال مینوں ملوا دیتا او دے تو سونا دنیا چ کوئی نہیں. جدے نال عمر نے مینوں ملوا دیتا ہے ہن تیرا حسن کیا ہے. تیرا حسن اب کوئی معنی نہیں رکھتا. لیکن اسی کیا کرتے ہیں اس دنیا دے اندر کوئی گمراہ ہوندا تے اسی اور دا راستہ آسان کر دے. ٹھیک ہے یاد چلیے ویکھیا جائے گا. یاد رکھو دوستو ایک ایک لمحے کا ہمیں جواب دینا ہے. چاہے محبت کسے دی چھینیے چاہے مال کسے دا چھینیے چاہے عزت کسے دی چھینیے چاہے خون کسی دا چھینا دنیا دے اندر کوئی رائی برابر لا وازرتم وزرا اخرى قیامت دن کوئی کسی دا بوجھ نہیں چکے گا. ہر انسان اپنا بوجھ خود چکے گا. رب کعبہ دی قسم 53 لاکھ مربع میل تے حکومت کرن والا بادشاہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے تخت تے بیٹھ کے عدل و انصاف دا میزان قائم کیتی بیٹھے. ایک شخص کھڑا ہو گیا کہندا اے عمر موت کو یاد رکھنا. حضرت عمر نو گل اتنی پیاری لگی فرمایا کول میرے آ انہوں اشرفیاں دے نال نوازیا. فرمایا ہر روز تو آ کے میرے دربار دے اندر میں نے پیغام دے بنے اور کہنے کہ عمر موت کو یاد رکھنا. رب کعبہ دی قسم حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ وقت دے بادشاہ ہو کے مائنڈ نہ کیتا. اج کسے نو آکھیے کوئی غلط کام پیا کر دے او بابا موت نو یاد کر او مائنڈ کر جاندا ہے. تے میری معزز ماں بہنوں پھر وہ لمحہ آیا کہ جدو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے بندہ خدا اب تیرے کہنے کی ضرورت نہیں اب مجھے نہ کہنا. فرمایا کیوں؟ فرمایا یہ دیکھا میں داڑھی مبارک کے اندر جس طرح ایک سفید بال آ گیا. یہ بال مجھ کو سفید بال موت کا بلاوا بتا رہا ہے. یہ سفید بال مجھ میری یاد دہانی کروا رہا ہے. یہ مجھے بتا رہا ہے کہ اب تیرے بال کالے سے سفید ہونا شروع ہو گئے ہیں اور اب وہ گھڑی نزدیک آ رہی ہے جو تیری رب کی بارگاہ میں تیری پیشگی ہونا ضروری ہو چکا ہے. تو میری معزز ماں بہنوں بڑے بڑے وقت دے جید بادشاہ کمب گئے اس طاقتور دی پاک ذات دے بارگاہ دے وچ حاضر ہونے واسطے. تو یاد رکھو اساں کیا ہاں جنہاں دیاں نمازاں بھی پوریاں نہیں. اساں کیا ہاں جنہاں کول اخلاق بھی کوئی نہیں. عورتاں دا زیادہ مکر ہے. ہر گھر وچ لڑائی مرد دی لڑائی عورت نال لڑائی ہر جگہ تے فساد دی جڑ بن چکی ہے عورت. اگر اج عورت کامل ایمان لے کے آوے
اگر اج عورت گھر دے اندر صبر بن جائے، اج عورت گھر دے اندر شاکر بن جائے، خدا کی قسم وہ گھر جنت بن جائے۔ مرد نو کراہ کرن والی اج دی عورت اگر راہ ہدایت تے آ جائے لے آن والی تو نسلاں تار دے گی، نسلاں سمر جان گیاں۔ تے یاد رکھو اگر تسی ماں ہو تے اقتدار دی مالک ہو، گھر دے اندر کرسی تواڈے کول ہے تے انصاف تو کم لینا ہے۔ اگر گھر دے اندر غریب گھرانے دی بہو آ گئی ہے، انصاف تو کم لینا ہے۔ کسے نو حقیر نہیں سمجھنا، کسے دی است نفس تے حملہ نہیں کرنا، کسے نو تانا نہیں دینا کہ تیری اولاد نہیں ہو رہی، تو جہیز نہیں لے کے آئی، تیرے پیکے نے میرے نال اس طرح دا سلوک کیتا۔ یاد رکھی ڈر اس کی دیر گیری سے بڑا سخت ہے انتقام اس کا۔ اس تو ڈر جا، تیرا اے ڈر کے جڑا آنسو نکلے گا رب کائنات اپنی بارگاہ وچ مقبول کر لے گا۔ تو دوستو آج وقت ہے کہ ہم اس کی بارگاہ میں اپنے آپ کو جھکا لیں۔ صرف دے سجدہ یہ اسلام نہیں ہے۔ اسلام کیا ہے حقیقت میں؟ اسلام اے ہے کہ ہمسایاں دا بھی خیال رکھو، اسلام اے ہے کہ دل دے اندر احساس پیدا کرو، کوئی ویکھے یا نہ ویکھے میرا رب تو دیکھ رہا ہے، میرا رب تو دیکھ رہا ہے۔ کسے نال نیکی کرو تے ایک رب دی رضا دی خاطر، دنیا کے دکھاوے کے لیے نہیں، دنیا کی واہ واہ کے لیے نہیں، صرف رب سے خوف کھا کے کہ میرے مولا تیرا حکم ہے تو میں یہ کام کر رہی ہوں۔ تو میری معزز ماں بہنوں، اپنی نمازاں دا خیال کرو، اپنے سجدوں کا خیال کرو، اپنا اخلاق، اسلام نے کیا پیغام دیتا؟ اخلاق اچھا رکھو، اخلاق اچھا رکھو۔ تواڈے کول کوئی عہدہ آ جائے گھر دے اندر، اس عہدے دے اندر انصاف کرو، ہر لمحہ ڈرو، جھوٹ، غیبت، حسد، بد اخلاقی، بد نگاہی، بے حیائی، یہ سارے ایسے گناہ نے جڑے ایمان نو مروڑ تروڑ کے رکھ دے۔ ایمان تو پاکیزہ چیز ہے، ایمان دل دے اندر آ جائے تو انسان دا اندر خوبصورت ہو جاندے، او دا چہرہ نکھر جاندے کہ او دے اندر حیا ہے، او دے اندر کائنات دے تاجدار دی محبت ہے۔ صرف نعتاں پڑھنا جھوم جھوم کے اسی بچ نہیں سکدے۔ یاد رکھو تھوڑا جا دل نو بھی پاک کرنا ضروری ہے۔ دل دے اندر احساس پیدا کرن دا نام اسلام ہے۔ جو میرے محبوب نے آ کر پیغام دیا، حبشی نے اگر اسلام قبول کیتا تو سردار بنا دیتا گیا۔ اس گھر دے نوکراں دا کیا مقام نے؟ کدی سوچے اس گل نو کہ اس گھر دے نوکراں نے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جدو آزاد ہوئے، حضرت ابوبکر صدیق نے آزاد کروائے خرید کے، حضرت بلال حبشی نے اپنی زندگی حضور دے نامے لا دی۔ سب کے بولو ذرا۔ ہن حضرت بلال حبشی کہنا ہے، عرض کرنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بلال نو عادت نہیں بہ کے کھاون دی، بلال چاہندا ہے تواڈے گھر دی غلامی کرنا۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب دے بازار دے سودے لے کے آمنے، مدینے پاک دے وچ جتنے بیبیاں دے حجرے ہن، بوئے کے سارے باہر دے کم کرنے، فجر دی اذان دینی، اذان تو جڑا وچکار ٹائم ملنا اس ٹائم میں چوری چوری جا کے حضرت سیدہ فاطمہ تو زہرا دے بوئے کے چلے جانا، دروازہ کھٹکانا، بی بی جی پردہ کر لو بلال آیا ہے۔ بلال کیوں آیا ہے؟ بلال حضرت فاطمہ دی چکی پین آیا ہے، چکی پی کے جلدی جلدی گھر جانا، قربان جاواں ساریاں گھر دے ساریاں دے کم کرنے، اور پھر جدو نماز پڑھ کے سارے کام کر کے پھر بھی درمیان میں جا کے دروازے کے کھڑے ہو کے پوچھنا، بی بی جی بلال آیا کوئی کم ہے؟ بی بی دی آواز آنی نہیں، بلال سارے کام ہو چکے نے۔ بلال نوکری انج دیتی ہے خدا دی قسم کے وہ نوکری قبول کر لی گئی۔ اے نہیں وہ صرف نوکری دیتی ہے تو نماز رہ گئی ہے، اذان بھی آ کے وقت ہوتے دیونی ہے، نماز بھی محبوب دے پیچھے پڑھنی ہے، اذان بھی محبوب دے چہرے نو ویکھ کے دیونی ہے، نماز بھی محبوب دے پیچھے آ کے پڑھنی ہے، یار دے کم بھی سارے کرنے نے۔ تو دوستو جنہ لوکاں نے اپنی ذاتاں نو قربان کیتے، خدا دی قسم انہاں دے چہرے چمک دے دنیا تو گئے، انہاں دیاں زباناں تے کلمے جاری ہوئے۔ یاد رکھو حضرت سید شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ، جنہ دا قدم ہر ولی دی گردن ہوتے، جنہ دی ٹھوکر مارن تو مردہ کھڑا ہو جائے، اتنا رب نے مقام عطا کیتا۔ قبر نو ٹھوکر مارن تو قبر چو مردہ کھڑا ہو جائے،
پھر بھی رب دی بارگاہ دے وچ بیٹھے نے تے کنج روندے پے نے مولا عبد القادر کی یہ محبتیں قبول کر لے مولا عبد القادر پر موت آسان کرنا بولو واڈی والو اور سن کس چیز دا مان ہے عبد القادر کے یہ محبتیں قبول کر لینا شیخ سعدی رحمت اللہ علیہ فرماندے نے میں حج کرن گیا تو میں حجرے اپنی بیٹھا قرآن دی تلاوت کر رہا سی میں ویکھیا کعبہ شریف دی حتیم دے کول ایک شخص ہے جڑا سجدے دے وچ پیے زارو زار روندہ ہے اتنا روندہ ہے کہ ہچکی بج گئی میں کیا چل رکوع پورا کر لاں تو پھر جاواں گا پتہ کراں گا انہوں تھوڑی جی تسلی دیواں گا کہنا او دی تڑپ نے مینوں رکوع تے اوتے پوریاں نہ پہنچن دیتا میں اوتھے ہی آیت دے اوتے اختتام کیتا نشانی رکھی قرآن بند کر کے اس بندے دے کول چلا گیا میں کول گیا تے میں جا کے دیکھیا تے او دے کنڈلے وال او دے چہرے اوتے تے گڑ گڑا کے روے خدا کی قسم میری آنکھوں میں سے بھی آنسو نکل آئے میں جا کے کندھے ہوتے تھپ تھپی دتی میں عرض کی تھی سونیا نہ پریشان ہو او بڑا رحیم ہی سبحان اللہ او بڑا غفور ہی تو دے ہوتے یقین رکھ تو بڑا کو غفور و رحیم ہی تو تھوڑا صبر کر کہندہ ہے جدو میں جا کے دلاسا دیتا تے اکھاں چانسو چپ ہویا تے کہندہ خدا دی قسم جدو اکھاں دے دو زلفاں ہٹیاں میں چہرہ پاک نو دیکھیا تے شیخ سعدی فرماندے نے خدا کی قسم میرے پاؤں تلے سے زمین نکل گئی یہ کوئی عام شخص نہیں تھا جو رو رہا تھا یہ سیدنا حضرت امام زین العابدین تھے حضرت امام حسین علیہ السلام کے لخت جگر تھے جنہاں نے اپنے ہتھاں دے نال قربانیاں دیتیاں سن کربلا دے اندر جنہاں نے پورا کنبہ قربان کیتا جنہاں نے اپنی آنکھاں نال نظارہ ویکھیا کہ کیویں میرے ویر قربان ہوئے کیویں میرے بھانجے قربان ہوئے کیویں میرا بابا قربان ہویا ہن کوئی لوڑ رہ گئی سی رب دی بارگاہ وچ رون والی او تے بخشے ہوئے سن او جنتاں دے مالک سن ادے باوجود آپ فرماندے نے خدا کی قسم میری چیخ نکل گئی میں اللہ دی بارگاہ چارس کیتی سنیا انہاں نو کیڑا جگرا عطا کیتی انہاں نو کس انداز نال پیدا کیتی کہ اتنا سب کچھ دین دے باوجود بھی اتنی عاجزی تیری بارگاہ بھی پیش کر رہے نے اسی دو نمازاں پڑھ لیے تے اسی فخر وچ آ جانے کہ ہم نمازی ہیں اسی ایک حج کر کے آئیے تے اسی حاجن کہلوانا شروع کر دینے ہاں اسی حاجی کہلوانا شروع کر دینے ہاں کہ لوگ ساری عزت کرن یاد رکھو دوستو یہ دنیا 4 دن کی ہے اپنے عملہ ہوتے نگاہ رکھنی ہے اپنے عمال صالح بناونے نے کائنات دے تاجدار دی بارگاہ بھی سرخروئی تا ملنی ہے چلو کم ہونا نہ ہونا بات دی گالے لیکن سانو کوشش تے کرنی چاہیے لیس الانسان الا ما سعى انسان کو وہی ملتا ہے جو اس کو جتنی وہ کوشش کرتا ہے تو دوستو قیامت دا منظر دے تو میرے آقا علیہ السلام نے پیش کیتا فرمایا حُسِّلَ مَا فِي الصُّدُورِ جو کچھ توڑیا سینیاں دے اندر ہے وہ سارا حاصل کیا جائے گا ایک کرامن کاتبین ایک پرچہ لے کے ساڑھے سامنے بیٹھ جاون گے یاد رکھو میں اس طرح گل سمجھاون دی کوشش کر دی ہاں کہ اگر عدالت لگی ہوئے جج سامنے ہوئے وکیل ہوئے پہلا سانے دسیا جائے کہ تو اے جرم کیتا ہے سن آڈیو دی یعنی صورت سامنے نہ آوے صرف آڈیو آواز سنوائی جائے کہ تو اس نو ایک گالاں دیتیاں نے تو اس نو قتل کیتا ہے اسی نہیں مننا گے اسی انکار کر دے رہاں گے لیکن اس قتل ہون دی جدو ویڈیو سامنے آ جائے جج دے سامنے ویڈیو ساڑیاں لتاں کمبن گیاں کہ نہیں کمبن گیاں سارے کرتوت سامنے آن گے جو کچھ دل کے اندر جو کچھ کسے نو تکلیف دیتی جو کسے دے بارے وچ غلط کیتا سب سامنے آوے گا تے ساڑے چھپن دی جھاتاں نہیں ہوئے لیکن اگر جتنا کر چکے آج بھی اگر محبوب دی پاک بارگاہ دے اندر 5 وقت دے نمازی ہو کے اسی وضو دے نالوں دی بارگاہ وچ استغفار کر لئیے تے اج بھی میرا رب معاف کرن تے قادر اس لیے میاں محمد بخش صاحب نے کیا سی کہ لوئی لوئی بھانڈا بھر لے کڑیے جے تد بھانڈا بھرنا تے شام پئی بن شام محمد گھر جاندی نے ڈرنا دوستو وہ قبر بہت ڈاڈی چیز ہے میرے آقا علیہ السلام کا ارشاد ہے
کہ قبر یا تے جہنم دیاں گڑیاں وچوں بہت گہرا گڑا یا جنت دیاں باغاں وچوں باغ راستہ تواڈے کول ہے میرے نبی دی پیغام تواڈے کول نے تواڈے سامنے اللہ دی دتی ہوئی نعمت زندگی تواڈے کول فیصلہ تسا کرنا ہے کہ جہنم کا گڑا بنانا ہے یا جنت کا باغ بنانا ہے تے میری معزز ماں بہنو آج اس دنیا دے اندر ساڈے تے رحمت ہے میرے رب دی کہ اسا سوچ گئے بھی نیکی تے سان او دا وسیلہ عطا کیتا جائے سوچنا تے گناہ کوئی نہیں نا سوچنا کم از کم اسی اپنے اس دماغ دے اندر گل اچھی سوچ تے سکدے ہاں کرنا تے دور دی گل ہے سوچن نال بھی سن ثواب ہے تے اگر کریے تے 7 گنا ثواب بڑھا دیتا جائے گا تے میری معزز ماں بہنوں اسا سادیاں ضرور ہاں بے شک ساڈے کول علم نہیں ہے لیکن جڑیاں اج دیاں گلاں سنیاں انہاں تے عمل کرن دی کوشش کرنی ہے اللہ رب العزت اپنے پیارے حبیب دا صدقہ کہ سانو راہ راست تے چلن دی توفیق عطا فرمائے تے ہر دم سانو قبر پکارے تے ایتھے سب نے آنا تے جو دنیا تے کم ہے کیتا اس دا بدلا پانا تے موت کولوں کوئی بچ نہیں سکدا او وچ قرآن دے آیا تے جس نے نیک عمل نے کیتے اس نے رتبہ پایا تے موت جوانی نو نہ ویکھے تے موت نہ بچے ویکھے او دنیا نے انسان نو جگ وچ پائے بڑے بھلیکھے تے اگ دے کولوں جے کر بچنی تے یاد خدا نو کر لے حیدر پڑھ درود نبی تے اپنی جھولی بھر لے تے کہہ دیو یار طبیباں تائیں کوئی ظاہر فن نہ کریو او کم نہیں دینا کسے دوا نے تے کوئی چارہ جتن نہ کریو تے جے نہ مہک نبی دی آوے میرا غسل کفن نہ کرے او جے نہ آوے سونا سائم او میری لاش نو دفن نہ کرے تے ٹر گئے یار محبتاں والے تے نالی لے گئے ہاسے او دل نہیں لگدا یار محمد تے جائیے کیڑے پاسے تے باپ مرے تے سر ننگا ہوندا او ویر مرے کنڈ خالی او ماواں باج محمد بخشا کون کرے رکھوالی تے بھائی بھائیاں دے درد وڈان دے تے بھائی بھائیاں دیاں باواں تے باپ سران دے تاج محمد او ماواں ٹھنڈیاں چھاواں تے اچیاں لمیاں ڈالیاں تے گھڑیاں جنہاں دیاں چھاواں او ہر ایک چیز بازاروں لبدی پر نہیں لبدیاں ماں تے دکھیے دی
गल दुखिया करदा ओ सुखिए नो की खबरां ओ सजण जिन्हां दे मौत ने मारे ओ रोंदे तक तक कबरां ते खुबिया जुदाइयां वाला सीने विच तीरे रोंदी नु छड़ के टुरिया ततड़ी दा वीरे ओ खुबिया जुदाइयां वाला सीने विच तीरे रोंदी नु छड़ के टुरिया ततड़ी दा वीरे वीरा मैं तेरे बाजों सकदी न जीवे कल्ली नु छड़ के टुरिया कीता वे कीए हर वेले रोंदी रांदी तेरी हमशीरे रोंदी नु छड़ के टुरिया ततड़ी दवीरे भैणा नु भाइयां उत्ते होंदा इमाने खाली हुण तेरे बाजों लगदा जहाने सुखदा न एक पल हुण ते अखियां चो नीरे रोंदी नु छड़ के टुरिया ततड़ी दवीरे ते डाडा सताया मैनू तेरी जुदाई वीरा होश उड़ाइए ओ सजद जुदाइयां अंदर हो गई अखीरे रोंदी नु छड़ के टुरिया ततड़ी दवीरे